دا لفظ بھی خلیل دے لفظ دا ترجمہ نہیں کر سکتا۔ خلیل دا لفظ جیڑا ہے یہ انتہا دی محبت کرنے والے نو کیا جاتا ہے، جیڑا اپنی ہر چیز اپنے دوست واسطے لٹا دے انہوں خلیل کیا جاتا ہے۔ جس رشتے دے اندر کوئی خود غرضی نہ ہوئے، جس رشتے دے اندر وفا ہوئے، جس رشتے دے اندر اخلاص ہوئے، جس رشتے دے اندر ایثار ہوئے، جس رشتے دے اندر محبت دی انتہا ہوئے انہوں خلیل کیا جاتا ہے۔ تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرے پیارے صحابہ لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا، اگر میں دنیا دے اندروں کسی انسان کا انتخاب کردا اپنی دوستی واسطے، اپنا خلیل بنان واسطے کہ او بندہ میرا خلیل بن جائے، آقا فرماندے نے میں ساری کائنات دے اندروں ابو بکر نو اپنا خلیل بنا لیتا۔ میرے ابو بکر دے اندر ساریاں وہ صفتاں موجود نے، ساریاں وہ خوبیاں موجود نے جیڑیاں ایک خلیل دے اندر ہونیاں چاہیدیاں نے، جیڑیاں ایک دوست دے اندر با وفا دوست دے اندر ہونیاں چاہیدیاں نے۔ لیکن آقا فرماندے نے میں اپنے اللہ نو اپنا خلیل بنایا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی اللہ دے خلیل نے، اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بھی اللہ دے خلیل نے۔ آئیے ذرا غور کر دے جانا ابراہیم علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ فرماندے نے ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا، فرمایا بے شک ابراہیم علیہ السلام کلے امت سی، جنہ کام ایک امت ایک جماعت کر دیئے اللہ فرماتے نے میرے کلے ابراہیم نے انہا کام کیتے۔ ایک طرف بڑی امت بڑی جماعت اور دوسری طرف میرا اکیلا ابراہیم، فرمایا قانتا للہ، اپنے رب دا بڑا ہی فرما بردار ہے، فرما برداری دی انتہا کرنے والا، حنیفاً اے لقب اللہ نے ابراہیم علیہ السلام کو دیتے نے کہ